میرے بھائیو ایک میری عرض سنی بنیا ضرور یاد کر کے ذہن ہے میرے ہوتے کسی آدمی نے سوال کیتا کہ ہر شہر ہر ویلے تساں شیخ الاسلام کانفرنساں کیوں کر دیو میں تھوڑی خدمت کی عرض کراں سمجھا دیواں کہ اساں کتاباں وچ نہیں آندے اساں چندہ منگن تھوڑے کو نہیں آندے اساں تھوڑے کو کوئی نذرانے لین نہیں آندے کیونکہ حضور شیخ الاسلام نے یہ بھی فرمان ہے کہ جو آدمی اس نیت سفر کردا کہ میں نذرانہ ملتی تو اس دا چلنا حرام اس دا کھاونا حرام اس دا بنا حرام اساں جو کانفرنساں حضور شیخ الاسلام دی یاد کر رہے ہیں اور کردے رساں انشاءاللہ وہ صرف اس واسطے تاکہ تواڈے دماغ دے وچ او دی یاد تازہ رہے اور جو دے حکم ہیں او تھانوں بھلن نہ